بسم اللہ الرحمن الرحیم۔ آپ سے ہم کلام ہوتے ہیں محترم جناب مولانا عبداللہ صاحب حفظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے، جہندی ذات قدیر ہے ہر شے تے، ان دی شان سنے دے موت آوے، تے میری یار دعا قبول تھیوے، اذان سنے دے موت آوے، سہا نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، جو آیت مبارکہ میں ناچیز طالب علم نے تساں آباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ رب العالمین نے اس آیت دے اندر دو چیزاں بیان فرمائی ہیں۔ پہلی چیز نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ذکر اور تذکرہ فرمایا، اور دوسرے نمبر تے اس سیرت نو تواڈے اور میرے واسطے اللہ رب العالمین نے نمونہ بنا دیا۔ سب تو پہلے سیرت دا معنی سمجھنا چاہیے۔ سیرت دا معنی مفہوم سمجھ آئے گا تو سیرت سمجھ آئے گی، جو ہی سیرت سمجھ آئے گی تب اس دے اسے عمل ممکن ہوئے گا۔ اللہ دے پاک نبی سیدنا حضرت موسیٰ علیہ السلام فرعون دے بلائے ہوئے جادوگراں دے سامنے کھڑے ہوئے، انہوں نے اپنی رسیاں سٹیاں تو اللہ رب العالمین نے موسیٰ علیہ السلام نے فرمایا، اے موسیٰ تواڈے کول جڑا عصا اور ڈنڈا ہے تسی وہ انہاں دے سامنے پھینک دو۔ سیدنا موسیٰ علیہ السلام نے جدوں وہ عصا اور ڈنڈا سٹیا تو وہ بہت بڑا اژدہا بن گیا، اور وہ جڑیاں سپڑیاں بن گئیاں سن انہاں دیاں رسیاں، انہاں ساریاں نوں نانگاں نوں چھوٹیاں سپڑیاں نوں کھا گیا۔ تو موسیٰ علیہ السلام نے جدوں یہ منظر دیکھیا پھر اس اژدہا نو دیکھ کے گھبرا گئے، طبعی طور تے پریشان ہوئے۔ تو اس وقت اللہ پاک نے اعلان فرمایا، لا تخف، اے پیارے موسیٰ گھبرانا نہیں، ٹینشن نہیں لینی، پریشان نہیں ہونا۔
کیوں وجہ خذھا تسی انہوں پکڑو سانو عیدوہا سیرتہا الاولا جو ہی تسی انہوں پکڑو گے اسی انہوں ایدی واپسی پہلی سیرت سے لوٹا دیں تو معنی سمجھ آیا اے اجدہا سی پہلی سیرت سے لوٹ آئے گا مطلب اے ڈنڈا بن جائے گا اسی طرح آسا بن جائے گا سوٹا بن جائے گا تو معنی سمجھ آیا سیرت کسے بھی چیز دی اصلی حالت اور کیفیت کو کہنے اور سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا مطلب اور معنی کیا ہے مراد کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش پاک تو لے کے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات پاک تک دی زندگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت ہے اور اس کو سیرت النبی کہتے ہیں اور اے ہوئی سیرت تواڈے اور میرے واسطے بہترین نمونہ محترم سامعین کرام پہلی بات سیرت دا معنی سمجھ آ گیا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش پاک تو آپ دی وفات پاک تک دی زندگی آپ دی سیرت تو اس مختصر جے وقت دے اندر پوری نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت تو بیان نہیں ہو سکتی لیکن میں تو صحابات دے سامنے صحیح البخاری وچوں ایک حدیث پیش کرنے دا ارادہ رکھدا اگر انشاءاللہ تواڈی توجہ ہوئی تو میں اپنے اساتذہ اور علماء دی موجودگی وچ بات کر سکدا کہ انشاءاللہ تانوں سیرت دا ایک خلاصہ مفہوم سمجھ آ جائے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دا خلاصہ توانو اس ایک حدیث وچوں سمجھ آ جائے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ سارے پڑھو درود صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ پاک تو ہجرت کی تھی مدینہ پاک کی طرف نبی علیہ السلام نے مدینہ پاک دے اندر آ کے دعوت و تبلیغ دا سلسلہ شروع کیتا اے وسیع تر ہو گیا نبی علیہ السلام نے بیرون ممالک باہر دے ممالک دے بادشاہاں دی طرف کچھ خطوط لکھوائے ان خطوط دے وچوں ایک خط نبی علیہ السلام نے روم دے بادشاہ ہرقل دی طرف بھیجیا اپنا قاصد بنایا سیدنا حضرت دہیہ کلبی رضی اللہ تعالیٰ عنہ اور نبی علیہ السلام نے روانہ فرمایا حضرت دہیہ کلبی رضی اللہ عنہ روم دے بادشاہ ہرقل دی دربار دے اندر وہ خط لے کے جدوں پہنچے ہن غور کرنا ہے تھے میں تہاڈے نال ایک بات کرن دا ارادہ رکھدا تو اس نو پتہ چلیا کہ اس ایک نبی نے نبوت دا دعویٰ کیتا ہے انہیں اپنی نبوت نو تسلیم کرنے دی دعوت میرے وال بھیجی اسلام نو تسلیم کرنے دی دعوت بھیجی وہ کافر سی انہیں اسلام قبول کرنا سی اس واسطے انہیں چاہیا کہ جس دا کلمہ میں پڑھنا اس پیغمبر دی سیرت دا علم ہوئے وہ دے دلے چے چاہت آئی کہ جس نبی دا آخر کلمہ پڑھنا ہے جس دی اتباع کرنی ہے جس دی پیروی کرنی ہے پتہ تے ہوئے اس نبی دی سیرت اور زندگی کیا ہے اے 60 سال دا مسلمان ہے کلمے بھی پڑھی ہوندہ ہے نعرے بھی لائی ہوندہ ہے پوچھ لو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے بارے تے زبان خاموش انج وقت دا بہت بڑا صحافی ہے انج وقت دا بہت بڑا تجزیہ نگار ہے جس مرضی ٹاپک تے جس مرضی موضوع تے دے کلو تبصرہ کرانا ہے زبان چپ نہیں ہوندی کرا لو جنہیں مرضی تبصرے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے بارے پوچھ لو زبان خاموش کسے دے تنقید کرانی ہے کسے دی غیبت کرانی ہے کسے دی چغلی کرانی ہے حاضر اسی اے خدمت ساڑھے دی میں لاؤ لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے بارے سوال ہو جائے خاموش محترم سامعین کرام دور نہ چلی جائے بات ایسی ہرقل بادشاہ نے کچھ لوگ بھیجے مکے دے کچھ لوگ کیونکہ مکے دے اندر 52-53 سال دی زندگی مکے دے اندر گزاری ہے مکے دے کچھ لوگ لب کے لے آؤ تاکہ پتہ چلے اس نبی دا بچپن کیسا سی یہ دی جوانی کیسی گزری ہے کاروبار دن رات کیسے گزرتے رہتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نو جانن واسطے انہیں مکے دے کچھ لوگاں دی تلاش کروائی سیدنا حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ جو کہ اس وقت کلمہ نہیں سی پڑھیا مسلمان نہیں سن ہوئے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی نہیں سن بڑے تجارتی سلسلے دے اندر شام دی طرف گئے ہوئے سن انہوں نے فوجی لے کے آئے اس دی دربار دے اندر میں بات تفصیلا نہیں کرنا چاہتا جدوں دربار دے اندر آئے پوچھا میں تواڈے نال کچھ سوال کرنے نے حقیقت جواب دیو گے جی جی حقیقت جواب دیاں گے اس نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دے بارے آپ دی زندگی دے بارے حضرت ابو سفیان رضی اللہ عنہ کولوں کچھ سوال کیتے وہ سوال میں تواڈے سامنے پیش کرنا چاہتا وہ جواب میں تواڈے سامنے پیش کرنا چاہتا کچھ لوگاں دا اعتراض ہوتا ہے ابو سفیان بعد وچ مسلمان کیوں ہوئے ایک بات یاد رکھ لو صحابیت دا عہدہ محنت یا کسب دے نال نہیں ملدا صحابیت دا عہدہ عبادت دی بنیاد تے نہیں ملدا صحابیت دا عہدہ اللہ دا انعام ہے اللہ دی مرضی تھی جدوں انعام عطا فرمایا اللہ دی مرضی سی اللہ نے جدوں مرضی فضل فرمایا سیدنا ابو سفیان رضی اللہ عنہ اپنی مرضی نال نبی پاک دے صحابی نہیں بنے بلکہ اللہ پاک دی مرضی نال بنے اللہ دی مرضی ہی اس وقت لیکن میں جڑی بات کر رہا سا غور کرنا جڑا بندہ سوال کر رہے ہیں اے بھی اس وقت دے اندر کافر ہے اور جدے کول سوال ہو رہے ہیں وہ بھی اس وقت دے اندر کافر ہے اور جڑے دیگر سنن والے لوگ نے وہ بھی کافر نے میں انج آکھاں کفار دی زبان ہے سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان ہے تو مبالغہ آرائی نہیں ہوئے گی کفار دی زبان اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ پڑھو درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم واشانہ ہے سرکار دی حکم تھے کہ تقریر تو ساں پنجابی اچ کرنی چلو تقریر پنجابی اچ کر سکتا تے نظم تے سرکے سنا سکتا نا انشاءاللہ واشانہ ہے سرکار دیاں واشانہ ہے سرکار دیاں محبوب میٹھے من ٹھار دیاں واشانہ ہے سرکار دیاں واشانہ ہے سرکار دیاں جندی آمد جھگڑے ڈال دیتے محبتاں دے دیوے بال دیتے اوہ جندی آمد جھگڑے ڈال دیتے محبتاں دے دیوے بال دیتے ہر پاسے برساتا ہویاں ہر پاسے برساتا ہویاں اندی رحمت دے انوار دیاں واشانہ ہے سرکار دیاں واشانہ ہے سرکار دیاں اوہ رنگ ڈال دساں اندی چال دساں اندہ میں کیا حسن جمال دساں رنگ ڈال دساں اندی چال دساں اندہ میں کیا حسن جمال دساں رب سوہنا چیندے خود قسمہ رب سوہنا چیندے خود قسمہ جندی ٹور دیاں کردار دیاں جندی ٹور دیاں کردار دیاں واشانہ ہے سرکار دیاں واشانہ ہے سرکار دیاں اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دے بارے ہرقل بادشاہ نے سردار ابو سفیان دے کول سب تو پہلا سوال کیتا کیف فیکم نسبہ جڑا پیغمبر اپنی نبوت دا دعویٰ کر چکے جڑا ایک کہندا کہ میں رسول ہوں سب تو پہلے او دے خاندان دے بارے آگاہی دے کیف فیکم نسبہ اے ابو سفیان تواڈے نزدیک او دا خاندان کیسا ہے او دا حسب نسب او دے بارے تہاڈا کیا خیال ہے سردار ابو سفیان جواب دین لگے ہوا فینا ذو نسب ساڑھے اندر وہ اعلیٰ نسب والا ہے اعلیٰ خاندان والا ہے یعنی نبی پاک دا خاندان بڑا اعلیٰ خاندان ہے نبی پاک دا خاندان بڑا اونچا خاندان ہے نبی پاک دا خاندان بڑا پاکیزہ خاندان ہے نبی پاک دا خاندان بڑی عزت والا خاندان ہے نبی پاک دا خاندان بڑی شان والا خاندان ہے اگلی بات توجہ کرنا لوگو دوسرا سوال کیتا اچھا اس بات دے بارے جواب
بعد اس تو پہلے جڑا دعویٰ انہیں کیتا ہے اس خاندان دے اندر کسے اور تے یعنی نبوت دا دعویٰ نہیں کیتا ہویا. سردار ابو سفیان جواب دین لگے نہیں نہیں اور کسے بھی نبوت دا دعویٰ نہیں کیتا. تیسرا سوال کرن لگا اچھا اس بات دے بارے آگاہ کر اس خاندان دے اندر کوئی بادشاہ تے نہیں ہے. جواب دین لگا نہیں نہیں کوئی بادشاہ بھی نہیں. ان غور کرنا لوگو میں بات یاد کروانی ہے یہ حدیث تو نو یاد کروانی ہے. پہلے 3 سوال نبی پاک دے گھرانے دے بارے آپ دے خاندان دے بارے یعنی آپ دا خاندان کیسا ہے اللہ خاندان ہے. کسے اور نے نبوت دا دعویٰ تے نہیں کیتا نہیں جی کسے اور نے نبوت دا دعویٰ نہیں کیتا. کوئی بادشاہ تے نہیں ہے نہیں نہیں کوئی بادشاہ اور بادشاہ بھی نہیں گزریا کوئی ملک بھی نہیں گزریا. اور اگلی بات تے توجہ کرنا یہ 3 سوال نبی پاک دے خاندان دے بارے آئے. جدوں بھی تسی کسے دے نال کوئی رشتہ قائم کرنا ہوئے کوئی تعلق قائم کرنا ہوئے دنیا دی ریت روایت بھی یہ ہوئی ہے پہلے وہ دے خاندان دی پرکھ کیتی جاندی ہے بندہ بھی خاندانی ہے یا نہیں بندہ بھی نسلی ہے یا نہیں. حضرات دی وقار نبوت دا خاندان ہمیشہ اللہ خاندان ہوندے. یہ 3 سوالوں دا جواب مل گیا. یہ سردار ابو سفیان دے کول چوتھا سوال کرن لگا اچھا سردار ابو سفیان او دا خاندان اللہ خاندان ہے کسے اور نے نبوت دا دعویٰ بھی نہیں کیتا ہویا تے کوئی بادشاہ بھی نہیں اس خاندان دے اندر. میرا چوتھا سوال ہے فَأَشْرَافُ النَّاسِ يَتَّبِعُونَهُ أَمْ ضُعَفَاؤُهُمْ. اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ زیادہ تر امیر نے یا غریب نے دولت مند نے یا مسکین لوگ نے امیر لوگ نے یا غریب لوگ نے. اور ذرا میرے وال توجہ کرنا سردار ابو سفیان جواب دینے لگا اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ زیادہ تر غریب نے. اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ دولت دے حوالے نال کمزور نے دولت دے حوالے نال ماڑے لوگ نے. لیکن ایتھے روک کے میں ایک بات گزارش کروں گا لوگوں نبی پاک دے یار نبی پاک دے نوکر نبی پاک دے صحابہ دولت دے حوالے نال کمزور ضرور سن دولت دے حوالے نال غریب ضرور سن لیکن دل دے بڑے امیر سن ایمان دے بڑے مضبوط سن. اور نبی پاک دی محبت دے اندر بڑے دل والے سن بڑے ایمان والے سن. میرے وال توجہ کرنا کہتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا جان دی ضرورت ہے نبی پاک دے صحابہ کرام نے اپنی جاناں پیش کیتیاں نے. گھر دی قربانی دی واری آئی ہے نبی پاک دے یاراں نے اپنے گھر دی قربانی دیتی ہے. وطن دی قربانی دی واری آئی ہے نبی پاک دے یاراں نے اپنے وطن دی قربانی دیتی ہے. رشتہ داراں دی قربانی دی واری آئی ہے نبی پاک دے یاراں نے اپنے رشتہ داراں دی قربانی دیتی ہے. حتیٰ کہ اپنے قریبی رشتے والدین دی قربانی دی واری آئی ہے. والدین نو چھڑنا گوارا کیتا ہے لیکن نبی پاک دے نال بے وفائی گوارا نہیں کیتی. حضرات دی وقار آپ بکھے سو جاندے سن لیکن اللہ دے محبوب پیغمبر دے مہماناں دی عزت کردے ہوندے سن. آپ تسے رہ لیندے سن لیکن اپنے یاراں نو تسا نہیں سن رہن دیندے. حضرات دی وقار پیٹ دے اوتے پتھر بن کے بھی نبی پاک نال جہاد کردے رہے نے. یہ گھر دے اندر جے 1-2 کھجوراں بھی ہوندیاں سن او بھی آ کے پیش کر دیندے سن. جے کچھ بھی نہیں سی ہوندا گھر دے اندر محنت تے مزدوری کر کے یہودیاں دے باغاں دے اندر کھجوراں چن کے واپسی تے جتنی بھی مزدوری ملنی اپنے گھر دی فکر نہیں سی ہوندی اللہ دے محبوب پیغمبر دے سامنے آ کے پیش کر دیندے سن. تو مانا ثابت ہویا لوگو تو بات سمجھ آئی لوگو نبی پاک دے یار دولت دے حوالے نال کمزور ضرور سن لیکن ایمان دے بڑے مضبوط سن. محبت دے اندر اعلیٰ میں یار رکھ دے سن. اللہ دے نبی دے نال پیار دی بڑی اعلیٰ مثال رکھ دے سن. اگلی بات دے توجہ کرنا 4 سوال ہو گئے. چوتھا سوال ہے اس پیغمبر دا کلمہ پڑھن والے لوگ زیادہ تر امیر نہیں ہیں غریب نے. سردار ابو سفیان کہنے لگا زیادہ تر لوگ کمزور نے دولت دے حوالے نال ماڑے لوگ نے. 5واں سوال کرن لگا ایزیدون ام ینقصون
اس نبی دا کلمہ پڑھن والے لوگاں دی تعداد اضافہ ہو رہا ہے یا کمی ہو رہی ہے؟ اور ذرا غور کرنا لوگو، میں جڑی دعوت فکر پیش کرنا چاہنا، ہمیشہ جڑی حق دی دعوت ہوندی ہے چاہے آہستہ آہستہ پھیلے، ہمیشہ حق دی دعوت پھیل دی ہوندی ہے، ہمیشہ لوگ حق دی طرف آنے ہوندے نے۔ اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن تو بعد مشکلات برداشت کرنیاں پہنیاں سن، ٹینشناں برداشت کرنیاں پہنیاں سن، بچے اپنے ذبح کروانے پہندے سن، اپنی جان دی قربانی بھی دینی پہندی سی، بھوک تے پیاس بھی برداشت کرنی پہندی سی، لیکن پھر بھی نبی پاک دا کلمہ پڑھتے رہے، نبی پاک دے یار تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بنتے رہے۔ مانا سمجھ آ رہے ہیں لوگوں، ایزیدون ام ینقصون، اے سردار ابو سفیان اس بات دا جواب دے، انہاں دی تعداد اضافہ ہو رہے ہیں یا کمی ہو رہی ہے؟ تساں سارے اڈائی دیکھو سارے کوئی مسئلہ اللہ دیکھو بندے یہ دیکھنا چاہیے۔ ساری عجیب بات ہے، جڑے ساری ذمہ داری ہوندی ہے نا اوڑے ساری کوئی توجہ نہیں، جڑے ساری ذمہ داری نہیں اوڑے پوری توجہ۔ میری طرف دیکھو اللہ دے بندے جائیں آمنا انشاءاللہ اتھائی آمنا، جو بھی مسئلہ بڑھسی تو کوئی پریشانی ہو سی تو انشاءاللہ پہلے دن تو ٹینشن نہیں گلے ہون اوڑے میں کہیں اس طرف کسے نہیں دیکھنا انشاءاللہ، میں گزارش کرانگا درخواست کرانگا ادھر نہیں دیکھنا۔ عجیب بات ہے، میں تو قیمتی باتاں سنا رہے ہیں اور تسی اس طرف دیکھ رہے ہو، ایدہ مطلب ہے میں توڑا وقت ضائع کر رہا ہوں۔ اگر ایسی ہی بات ہے تو میں بات ختم کر دیں، ضروری نہیں کوئی لمبی چوڑی بات سنائی۔ میں 5 باتاں توڑے سامنے پیش کر چکا اور با مقصد گفتگو کرنا چاہنا کوشش کر رہے ہیں، اللہ قبول فرما لے۔ ایزیدون ام ینقصون، 5ویں بات، انہاں دی تعداد اضافہ ہو رہا ہے یا کمی ہو رہی ہے؟ سردار ابو سفیان جواب دینے لگا اضافہ ہو رہے ہیں، ود رہی ہے انہاں دی تعداد۔ ہونے تھے روک کے میں معاشرے دی ایک بات توڑے سامنے پیش کرنا چاہنا، ذرا غور کرنا لوگو۔ اللہ دے محبوب پیغمبر دا کلمہ پڑھن نال مشکلات تے پریشانیاں برداشت کرنیاں پہنیاں سن، لیکن پھر بھی کیوں کلمہ پڑھ رہے سن؟ اللہ نے قرآن دے اندر وجہ بیان فرمائی ہے۔ اللہ فرماتا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ۔ اے میرے محبوب پیغمبر تسی دل دے بڑے نرم ہو، تسی دلوں بڑے ہمدرد ہو، تسی غمخوار ہو، لوگوں دے نال دلوں محبت کرن والے ہو، دلوں پیار کرن والے ہو، تسی خیر خواہ، تواڈی ہمدردی تے خیر خواہی تے غمخواری دی وجہ تو تواڈے حلقہ احباب نو میں وسیع فرما دیتا ہے۔ جے دل تواڈا سخت ہوندا کوئی بھی تواڈے قریب نہ ہوندا تو منا سمجھ آیا لوگو دائی واسطے ضروری ہے، دعوت دے اندر اثر پیدا کرن لئی ضروری ہے کہ دل نرم ہونا چاہیے اور دل دے اندر خیر خواہی دا جذبہ ہونا چاہیے، ہمدردی دا جذبہ ہونا چاہیے، غمخواری ہونی چاہیے، لوگاں دے بارے محبت اور پیار ہونا چاہیے۔ کئی بندے زبان دے بڑے کڑوے ہوندے نے، بات حقیقت کر رہے ہوندے نے، لیکن انہاں دی زبان دی کڑواہٹ دی وجہ تو انہاں دے زبان دے اس جملے غلط استعمال جملیاں دی وجہ تو انہاں دی دعوت دا اثر ختم ہو جاندا ہے، انہاں دی بات دا اثر ختم ہو جاندا ہے۔ محترم سامعین کرام، اخلاق دے نال نبی پاک نے دعوت دیتی ہے، اخلاق دے نال تسی بھی دعوت دیو، اللہ پاک تواڈے حلقے احباب نو وسیع فرما دے گا۔ 5 باتوں ہو گئیاں نے لوگو، چھٹی بات تے ذرا توجہ کرنا۔ چھٹا سوال بھی نبی پاک دے یاراں دے بارے ہے، اللہ دے محبوب پیغمبر دے یاراں دے بارے سوال کیتا۔ اچھا اس بات دا جواب دیو، حال یرتدو، اس پیغمبر دا کلمہ پڑھن تو بعد، اس نبی دے ہاتھ دے اتے اتباع کرن تو بعد، اس نبی دا صحابی بنن تو بعد، اس نبی دا دیوانہ تے پروانہ بنن تو بعد، اسلام قبول کرن تو بعد، مسلمان ہون تو بعد، اس نبی دا کلمہ پڑھن تو بعد کوئی پھر بھی گیا ہے یا نہیں، بلکہ آسان معنی بیان کرو، اس نبی دے نال یاری لان تو بعد کیا کدی کوئی بے وفا بھی ہو گیا یا نہیں، اس نبی دا کلمہ پڑھن تو بعد اس کلمے نو کسی نے چھوڑ دیتا ہوئے، صحابی بنن تو بعد اسلام تو کوئی مکر گیا ہوئے، اس وقت دے کافر بھی نبی پاک دے یاروں دے ایمان دی گواہی دینے ہوندے سن،
حضرت ابو سفیان سردار ابو سفیان ہلے کلمہ نہیں پڑھیا نبی پاک دا بحالت کفر جواب دے رہنے ہرقل بادشاہ اس نبی دے صحابہ دی سیرت دے اندر اس نبی دے صحابہ دی زندگی دے اندر بے وفائی نام دی تے چیزی کوئی نہیں وفادار نے ہو اپنی جان قربان کرنی پوے کر دیندے نے پر بے وفائی نہیں کر دے اپنے بچے قربان کرن پین کر دیندے نے پر اس نبی دے نال بے وفائی نہیں کر دے پھر میں کہہ سکنا اپنے علماء اور اساتذہ دی موجودگی دے اندر کافر بھی نبی پاک دے یاران دے ایمان دی گواہی دیندے سن اور ایتھے میں محبت دے دو جملے تواڈے سامنے پیش کراں گا اور عقیدہ سناواں گا اور ایک نظریہ تے قرارداد تواڈے سامنے پیش کراں گا انشاءاللہ العزیز جیڑا جیڑا بندہ اس قرارداد دے نال اتفاق کردا ہوئے گا اپنا ہاتھ کھڑا کر کے انشاءاللہ ضرور کہے گا پہلے جملہ سننا ہے اور پھر انشاءاللہ آکھنی ہے نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے سارے آنکھو انشاءاللہ نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے وال انشاءاللہ ہاتھ جا کے اپنے ساتھ دیونے اور دسنے کہ انشاءاللہ سادہ یہ نظریہ ہے نہ جھکنا ہے نہ حبداراں ڈرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے وہ روکے جگ سارا کدی بھی مومن رکنا نہیں سامک سکدن ذکر صحابہ مکنا نہیں وہ روکے جگ سارا کدی بھی مومن رکنا نہیں سامک سکدن ذکر صحابہ مکنا نہیں وہ سامک سکدن ذکر صحابہ مکنا نہیں اسے عبادت نالی جینا مرنا جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے جے تئی زندگی ہے ذکر صحابہ کرنا ہے پہلے 3 سوال نبی پاک دے خاندان دے بارے لوگوں آپ دا خاندان بھی آلہ ہے دوسرے 3 سوال نبی پاک دے یاران دے بارے آپ دے یار بھی آلہ نے بلکہ میں اس طرح جملہ بول دیا نبی پاک دا گھرانہ بھی سارے بولو نبی پاک دا گھرانہ بھی تے نبی پاک دا یارانہ بھی اے 6 سوال ہو گئے نے لوگو یعنی آپ دا گھرانہ بھی آلہ آپ دا یارانہ بھی آلہ 7واں سوال نبی پاک دے کردار دے بارے ہویا اور ذرا غور کرنا لوگو نبی پاک دے کردار دے بارے ہویا اللہ دے محبوب پیغمبر دی سیرت دے بارے ہویا میں بات سمجھا رہے ہوں کفار دی زبان ہے لوگو سونے نبی پاک دی شان ہے لوگو کافران دی زبان ہے لوگو مصطفیٰ دی شان ہے لوگو 7واں سوال ہویا ہرقل بادشاہ کہنے لگا اے سردار ابو سفیان اسا اس بات دا جواب دے او جڑا پیغمبر ہے انہیں اپنی زبان وچوں کدی کوئی جملہ بولیا ہوئے تے حقیقت دے خلاف ہوئے جھوٹی بات کدی زبان وچوں آکھی ہوئے کدی زندگی دے اندر کدی جھوٹ بولیا ہوئے اور ذرا غور کرنا لوگو نبی پاک دا کلمہ نہیں پڑھیا ہویا اس وقت تک نبی پاک دا دشمن ہے لیکن اللہ دے نبی دے کردار دی گواہی دے رہے ہیں کہنے لگے پوری زندگی دے اندر بچپن تو لے کے جوانی تو لے کے بڑھاپے تک خوشی غمی اندر کاروبار اندر دن رات اندر کسی بھی موقع تے اس پیغمبر نے کدی جھوٹ نہیں بولیا وہ دولتاں کمان والیا کدی کردار بھی کما جویں دا اللہ دے پیغمبر نے اپنا کردار بنایا جس پیغمبر دا کلمہ تساں تے میں پڑھدے ہوں اس پیغمبر نے تے کدی زندگی دے اندر جھوٹ نہیں بولیا دوسرا سوال کیتا نبی پاک دے کردار دے بارے 8واں سوال کیتا پوری حدیث وچوں جڑی بات سمجھا رہے ہیں اچھا اے دس اس پیغمبر نے کدی وعدہ خلافی کیتی ہوئے سردار ابو سفیان جواب دین لگا نہیں اج تک وعدہ خلافی نہیں کیتی اچھا تواڈی جنگ ہوئی ہوئے کہنے لگا جی جنگ ہوئی ہے کدی او جت گئے تے کدی اسی جت گئے مانا سمجھ آیا لوگو اے
دشمن نبی پاک دے کردار دی گواہی دے رہے ہیں پھر میں ایتھے بھی عقیدہ یاد کراواں گا اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں اور دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں اپنے ہی نہیں بیگانے بھی سرکار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں دشمن بھی میرے آقا کے کردار کی باتیں کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا گھرانہ بھی اللہ آپ دا یارانہ بھی اللہ اور تیسرے نمبر تے نبی پاک کا کردار بھی اللہ یہ 9 سوال ہو گئے 10ویں اور آخری بات لوگوں بڑی قیمتی بات ہے ذرا اس بات تے توجہ کرنا جڑا میں درد دل تواڈے سامنے پیش کرنا چاہتا صرف نبی پاک دے نعرے لانا نبی پاک دی شان نہیں آپ دا کردار بیان کرنا نبی پاک دی شان ہے لوگوں صرف اللہ دے نبی دے تو نعرے لانے حرمت رسول پر جان بھی قربان ہے قبول ہے غلامی رسول میں موت بھی قبول ہے لیکن نبی پاک دی حدیث ایک بھی نہیں آندی نبی پاک دی دعوت دا پتہ ہی نہیں نبی پاک دی امت دے مقصد دا پتہ ہی کوئی نہیں نبی پاک دے پیغام دا پتہ ہی کوئی نہیں ہن ذرا توجہ کرنا شان مصطفیٰ دا جڑا جملہ میں تواڈے سامنے پیش کرنا چاہتا 10واں اور آخری سوال کیتا سردار ابو سفیان اچھا اس بات دا جواب دے ماذا یا امرکم وہ پیغمبر دا گھرانہ بھی آلہ ہے او دا جرانہ بھی آلہ ہے او دا کردار بھی آلہ ہے ماذا یا امرکم وہ پیغمبر تنو حکم کی دیں دے میں مزید آسان کر کے بات تواڈے سامنے پیش کروں او سردار ابو سفیان اس پیغمبر دی دعوت کیا ہے میں اساتذہ دی موجودگی دے اندر مفہومی طور تے مزید آسان کر کے بات تواڈے سامنے پیش کراں او سردار ابو سفیان اس نبی دیاں کوئی حدیثاں تے سنا اس نبی دی دعوت تے سنا اس نبی دا فرمان تے سنا اس نبی دیاں حدیثاں تے سنا ہن غور کرنا لوگو جوان بھی ذرا میرے وال توجہ کرن بزرگ بھی ذرا میرے وال توجہ کرن سردار ابو سفیان کہہ سکدا سی میں جدوں کلمہ ہی نہیں پڑھیا میں اودیاں حدیثاں کیویں سناواں جدوں میں منیا ہی کوئی نہیں میں اودے فرمان کیویں سناواں جدوں میں کلمہ پڑھیا ہی نہیں میں اودی دعوت کیویں پیش کراں لیکن غور کرنا لوگو اللہ دے محبوب پیغمبر دی دعوت اتنی پیاری دعوت ہے اللہ دے نبی دیاں حدیثاں اتنیاں پیاریاں حدیثاں نے اتنیاں مٹھیاں حدیثاں نے کافر بھی نبی پاک دیاں حدیثاں یاد کر دے ہوندے سن کافراں نو بھی نبی پاک دے فرمان یاد ہوندے سن اج دا مسلمان ہے گانے سن لو تے آندے نے جگتاں جتنیاں مرضی کرا لو غیبت جتنی مرضی کرا لو چغلی جتنی مرضی کرا لو جے کوئی بندہ کوئی اپنا نقص پریشانی دس دے اندر لے وی لے مینوں فلانا ٹونا آندی کیڑی ٹھڈ پیڑ فلانی شیخا سر پیڑ فلانی شیخا تیری گاں بیمار ہے فلانا نسخی مجھ بیمار ہے فلانا نسخی اچھا فلاں پریشانی فلاں نسخی ایتھے بڑے صحافی بن جانے آسی میرے بزرگوں تے دوستو جواناں نو پوچھ لو تے حکومت نو سیدھے کرن دے تبصرے انہاں نو جو مرضی پوچھ اذان سن لو تے اذان نہیں ہوندی حدیث سن لو تے شرما کے قاری صاحب والا سانو کتے حدیث آندی ہے آکھو نا یار 5 منٹ دا درس دے دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت تے آپ دی شان لو قاری صاحب ساڈا والا درس نال کی تعلق ہے دنیا دیاں باتاں جتنیاں مرضی سن لو نوجواناں نو آندیاں نے انگلش دے ورڈز جتنے مرضی سن لو نوجواناں نو آندے نے سائنس دی تحقیق دے بارے جتنے سوال کر لو انہاں نوجواناں نو آندے نے میتھمیٹکس دے بارے جتنے سوال کر لو انہاں نوجواناں نو آندے نے لیکن نہیں ہوندیاں نبی دیاں حدیثاں نہیں ہوندیاں نہیں ہوندی نبی پاک دا فرمان نہیں ہوندا نہیں پتہ تے نبی پاک دی دعوت دا نہیں پتہ حدیث سنان لگے آندے نے مینوں شرم آوندی ہے اذان دین لگے آندے نے مینوں شرم تے جھوٹ بولن لگے آوے شرم تے الزام لگان لگے آوے شرم تے گالی دین لگے آوے شرم تے کسے تے بہتان لگان لگے آوے شرم تے بدتمیزی کرن لگے آوے شرم تے بد اخلاقی کرن لگے آوے نبی پاک دی حدیثاں سنان والی کیوں شرم نبی پاک دی اذان اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تعلیم وچوں اذان سنان لئی بلا کادی شرم اوے جوانو
جوانوں نبی دیاں حدیثاں یاد کرو اور جوانوں نبی پاک دے فرمان یاد کرو اگر پہلے یاد نہیں کیتے پھر میں تنوں سنا رہا او فرمان سنا رہا جڑے وقت کافر بھی یاد کیتی پھر دے سن او حدیثاں سنا رہا جڑے وقت دشمن بھی یاد کیتی پھر دے سن آج یاد کر کے جا اپنے نبی دی دعوت آج یاد کر کے جا اپنے نبی دیاں حدیثاں آج یاد کر کے جا اپنے نبی دا کردار آج یاد کر کے جا اپنے نبی دی شان مالا یامرکم اے سردار ابو سفیان اچھا اس بات دا جواب دے اس نبی دی دعوت کیا ہے اس نبی دا آرڈر کیا ہے اس نبی دا حکم تھوڑیاں جیاں حدیثاں تے سنانا سردار ابو سفیان نے فوری طور تے اسے جگہ تے کھڑے ہو کے نبی پاک دیاں 5 حدیثاں سنائیاں لوگو 5 باتاں سنائیاں لوگو نبی پاک دیاں حدیثاں مٹھیاں ہی انیاں نے کہ کافر بھی یاد کیتی پھر دے سن اوے میرے مدنی دے میٹھے بول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول اوے دن دے کنا وچ رس نو ہے گھول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ہو مجبوری ہے دولت ساڈی مجبوری نہیں شہرت ساڈی مجبوری نہیں عہدہ ساڈی مجبوری نہیں بڑے بڑے اجتماع ساڈی مجبوری نہیں اسی کہنے چند بندے ہی ہون لیکن ہون نبی پاک دے وفادار ہون نبی پاک دی اتباع کرن والے ہون نبی پاک صلی اللہ علیہ وسلم مر مٹن والے اے ہوئی ساڈی مجبوری ہے اے ہوئی ساڈی گزارش ہے کہندے نے مندے کوئی نہیں مندے کوئی نہیں میں اپنے علماء اور اساتذہ دی موجودگی گزارش کراں گا لوگوں منوانا جو منوانا چاہندے ہو لیاؤ اسی منن واسطے تیار ہاں جس چیز تے عمل کروانا چاہندے ہو لیاؤ اسی عمل کرن واسطے تیار ہاں لیکن ایک گزارش ہے لوگوں ایک درخواست ہے لوگوں جو کچھ منوانا چاہندے ہو جو کچھ کہلوانا چاہندے ہو جس چیز تے عمل کروانا چاہندے ہو دلیل سونے مصطفیٰ دی حدیث وچ لے آؤ سن دلیل دے اندر یا رب دا قرآن لے آؤ یا سونے محمد پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان لے آؤ اگلا صاف بعد جائے گا عمل پہلے کرے انشاءاللہ آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے من یا نہ من ساڈی ہو مجبوری ہے اے من یا نہ من ساڈی ہو مجبوری ہے سانو امتی دے در تے نہ رول اے سانو غیراں دے در تے نہ رول اے سانو امتی دے در تے نہ رول اے میرے مدنی دے میٹھے میٹھے بول دن دے کنا وچ رس نو ہے گھول اوے میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں حدیثاں سنان لگا کیا کیا بھلا یا امورنا اس پیغمبر دی دعوتیں ہیں اللہ دے محبوب پیغمبر دی دعوت سنا رہے ہیں یقول عبد اللہ اے وے میرے نبی دی سیرت اے وے میرے نبی دی شان جس سیرت دی خاطر جس دعوت دی خاطر نبی پاک نو پتھر مارے گئے لوگوں اے وے میرے نبی دی سیرت جس سیرت دی خاطر جس دعوت دی خاطر نبی پاک نو لہو لہان کیتا گیا لوگوں اے وے نبی دی دعوت جس دعوت دی خاطر نبی پاک نو وطنوں بے وطن ہونا پیا کیا دعوت ہے یقول عبد اللہ ولا تشرکو بھی شیئا وہ نبی کہندہ ہے کہ اللہ دی عبادت کرنی ہے اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا اللہ دی ذات اندر اللہ دی صفات اندر اللہ دے اسماء اندر کسے قسم دا کسے نو شریک نہیں ٹھہرانا اور ذرا غور کرنا لوگو اللہ دی قوت اندر کسے نو شریک نہیں بنانا اللہ دے اختیار اندر کسے نو شریک نہیں بنانا وَتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ وہ نبی کہندہ ہے کہ جو تنو باپ دادا اللہ دے دے رسول دے خلاف حکم تے آڈر دین وہ سارا کچھ چھوڑ دیو ابا کے پتر جوان ہو گئے جوانی نو نظر لگ جائے گی بازو اچھ تویز پال ہے ابے دی گل نہیں مننی بلکہ کہنے ابا جی جے نفع نقصان دا مالک صرف اللہ ہے نفع نقصان دا مالک صرف اللہ ہے ابا کے پتر کوٹھی بنائی ہے ہانڈی مودی کر کے رکھ دے اے جے میرے نبی دی دعوت اے جے میرے نبی دی سیرت ہانڈی مودی کر کے رکھ دے ابے نو جواب
جواب دیو ابا ہانڈیاں نظر پر تو نہیں بچوں دیاں حسد تے بغض تو ہانڈیاں نہیں بچوں دیاں اللہ بچان والا ہے نظر پر تو جے ابا آکھے پتر گڈی لے آئے جتی تے لتر تھلے بن لے کالیاں ٹاکیاں تھلے بن لے بابے نو جواب دیو نقصان تو بچان والا اللہ ہے تے اللہ دے نبی ہر نماز تو بعد تعلیم دیتی ہے اللہم لا مانع لما آتیت ولا موتی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد اللہ جنوں عزت دین تے آوے انہوں ذلیل کوئی نہیں کر سکدا اللہ جنوں ذلیل کرن تے آوے انہوں عزت کوئی نہیں دے سکدا اللہ جنوں نفع دے انہوں نقصان کوئی نہیں دے سکدا اللہ جنوں نقصان دے انہوں فائدہ تے نفع کوئی نہیں دے سکدا عزت دا مالک اللہ ذلت دا مالک اللہ نفع تے نقصان دا مالک اللہ اولاداں دیون والا اللہ اکیلا تے کلا اگلی بات تے توجہ کرنا دوسری دعوت کیا ہے وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ وہ نبی نماز دا حکم دیندے نبی نماز دی دعوت لے کے آئے اللہ دے پیغمبر نے فرمایا نماز میرے دل دا سکون ہے نماز بیماریوں تو بچن دا ذریعہ ہے نماز رزق دی برکت دا ذریعہ ہے نماز اللہ نو راضی کرن دا ذریعہ ہے نماز نقصان تو بچن دا ذریعہ ہے نماز جنت دا ذریعہ ہے نماز قبر دے عذاب تو بچن دا ذریعہ ہے نماز حساب کتاب معاملہ حساب کتاب والے معاملے دے اندر آسانی دا ذریعہ ہے نماز دی فکر کیتا کرو لوگو وَيَأْمُرُنَا بِالصَّلَاةِ وَالصِّدْقِ وہ پیغمبر سچائی دی دعوت لے کے آئے وَالْعَفَافِ وہ پیغمبر تزکیہ نفس دی دعوت لے کے آئے وَالصِّلَةِ وہ پیغمبر دعوت لے کے آئے تے صلہ رحمی دی دعوت لے کے آئے حضرات دی وقار نبی پاک دا خاندان بھی اللہ آپ دا یرانہ بھی اللہ آپ دا کردار بھی اللہ تے نبی پاک دا پیغام بھی اللہ تے آخر دے اندر میں مقتی مقام سونے نبی دی شان دے اندر اپنے اساتذہ دے حکم تے تانو ذرا اللہ دا قرآن سناوا ذرا توجہ کرنا لوگو میں اللہ دے قرآن کو سوال کرنا تے اللہ دا قرآن جواب دے رہے ہیں ذرا اس جواب تے غور کرنا اے اللہ دا پیارا قرآن ذرا سونے نبی پاک دی شان تے سنا اللہ دے نبی دی عزت تے سنا اللہ دے نبی دا مقام تے سنا اللہ دے نبی دے سینے دا ذکر تے سنا اللہ دا قرآن بولیا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک دی یاری دا ذکر سنا اللہ تے دے رسول دی محبت دا ذکر سنا اللہ دا قرآن بولیا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرة خیر لک من الاولا اے اللہ دا قرآن نبی پاک دی رضا دا ذکر سنا اللہ دا قرآن بولیا والا سوف یعطیک ربک فترضا اے اللہ دا قرآن ذرا نبی پاک دی بچپن دا ذکر سنا آپ دی یتیمی دا ذکر سنا آپ صلی اللہ علیہ وسلم دی غربت دا ذکر سنا اللہ دا قرآن بولیا علم یجدک اللہ دا قرآن بولیا اللہ پاک نے بڑا خوبصورت اعلان فرمایا علم یجدک یتیم فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فاغنا اے اللہ دا قرآن ذرا نبی پاک دے کردار دا ذکر سنا اللہ دا قرآن بولیا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی چال تے آپ دی ٹور دا ذکر سنا اللہ دا قرآن بولیا لا
اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. اے اللہ دا پیارا قرآن نبی پاک دے اخلاق دا ذکر سنا. اللہ دا قرآن بولیا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اے اللہ دا قرآن نبی پاک دی چادر دا ذکر سنا, آپ دے بستر دا ذکر سنا, آپ دے لباس دا ذکر سنا, آپ دی تقدیر دا ذکر سنا. اللہ دا قرآن بولیا یا ایوہا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر وثیابک فطہر والرجز فاجر ولا تمنن تستکثر. اللہ دے پیغمبر تے اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا. اے اللہ دا قرآن ذرا سونے نبی پاک دی کملی دا ذکر سنا, آپ دی نماز دا ذکر سنا, آپ دے قیام اللیل دا ذکر سنا, آپ دی تلاوت قرآن دا ذکر سنا. اللہ دا قرآن بولیا یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. اللہ دا وقت اگر اجازت دینا ہوندہ لوگوں میں اور قرآن پڑھ دا, مزید قرآن پڑھ دا, لیکن میں اپنی بات میں اختتام وال لے کے آنا چاہنا. وقت دی پابندی بھی تے کرنی ہے, ورنہ دسیا جے اپنے ہمسایاں نو لڑائی کر کے نہیں دسنا, محبت دے نال دسنا, پیار دے نال دسنا. اسی صرف نعرے لانے والے وچوں نہیں ہاں, اسی نبی دی شان بھی مننے ہاں, آپ دا مقام بھی مننے ہاں, تے نبی پاک دا پیغام بھی مننے ہاں. تے کسے کہانیاں دا محتاج نہیں اللہ دے نبی دی شان, کسے کہانیاں دا محتاج نہیں نبی پاک دا مقام, کسے کہانیاں دی محتاج نہیں نبی پاک دا پیغام تے آپ دی دعوت. اللہ دا قرآن ہی کافی ہے. اے اللہ دا پیارا قرآن, اے اللہ دا پیارا قرآن نبی پاک دی آمد دا ذکر سنا, آپ دی آمد دے مقاصد دا ذکر سنا. اللہ دا قرآن بولیا اللہ فرماندہ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. اے اللہ دا قرآن نبی پاک دی آمد تو پہلے دے حالات دا ذکر سنا. اللہ دا قرآن بولیا وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اے اللہ دا قرآن نبی پاک دی رحمت دا ذکر سنا. اللہ دا قرآن بولیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اے اللہ دا قرآن نبی پاک دی نبوت دی حد دا ذکر سنا. اللہ دا قرآن بولیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ. جو بچ گئی زندگی دل آہاد دی بات کریں دیاں لنگ جاوے. جو بچ گئی زندگی دل آہاد دی بات کریں دیاں لنگ جاوے. شالا حسن و حسین دے نانے دی سونی نات سنے دیاں لنگ جاوے, سونی نات سنے دیاں لنگ جاوے. سریکی میں بھی سنا دیتا جی انشاءاللہ. استاد جی دا حکم آیا, میں کہ شاید ٹائم ہو گیا تو میں نڑے کی دیئے بات, ورنہ اور کافی سارا قرآن بھی سنا سکتا. جو بچ گئی زندگی دل آہادے ان دی بات کریں دیاں لنگ جاوے. شالا حسن و حسین دے نانے دی سونی نات سنے دیاں لنگ جاوے, سونی نات سنے دیاں لنگ جاوے. نبی پاک دا کردار بھی اللہ, آپ دا خاندان بھی اللہ, نبی پاک دا یرانہ بھی اللہ, اور آپ دی دعوت اور آپ دا پیغام بھی. سارے بولو علیندے نیوے, سارے بولو نبی پاک دی شان بھی, آپ دا خاندان بھی, آپ دا یرانہ بھی, آپ دا کردار بھی, اور نبی پاک دا پیغام بھی. میں قرآن وچوں بھی سنائیں, نبی پاک دیاں حدیث وچوں بھی سنائیں. استاد جی دا حکم انشاءاللہ میں ایک نظم سنا کے اپنی بات کو ختم کرنا. ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں, ایمان ودھاون لئی ایک نعت
سنا دیواں ساڈے پیر محمد ساڈے پیر محمد گل مکدی مکا دیواں گل مکدی مکا دیواں ایک جان میرے کولے ایک جان میرے کولے شالا جانا لکھ ہومن شالا جانا لکھ ہومن آقا دیاں حکماتوں سونے دیاں حکماتوں ہر جان لٹا دیواں ہر جان لٹا دیواں ایمان ودھاون لئی ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد گل مکدی مکا دیواں گل مکدی مکا دیواں ایک شعر سریکی دی نعت دا خالص سریکی کیونکہ سریکی دا حکم اصل حکم میں کو استاد جمیل صاحب نے فرمایا میں پنجابی وچ گفتگو کرنی ورنہ میں شروع وچ ساری گفتگو سریکی وچ کراں کوئی مسئلہ نہیں لیکن خالص سریکی دا شعر سناون دی کوشش کرنا اللہ شرح صدر فرماوے میں صحیح طرح یاد کوئی نہیں بہرحال انشاءاللہ اساتذہ دی دعا نال کوئی نہ کوئی بات یاد آوے لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی میرے اللہ سیدے بعد اے ساڈے اللہ سیدے بعد سونی ذات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی چھوڑو نور تے بشر والے مسئلے بھی سب دیکھو نور دی حقیقت معراج والی شب اے دیکھو نور دی حقیقت معراج والی شب اے رکیا نوری جتھے ہوئی شروعات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی ساڈے اللہ سیدے بعد ساڈے اللہ سیدے بعد سونی ذات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی چکن شجر سلام کرتے پتھر ویکھے مکہ سارا ہو گیا ٹکڑے کمر ویکھے مکہ سارا ہو گیا ٹکڑے کمر منن جانور بھی ساری گل بات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی میرے اللہ سیدے بعد سنی ذات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی لوگو ایویں نہیں دیوانی کائنات آقا دی السلام علیکم